تے جڑے افسر بہ کے حضور دے نام دے پرچے کٹ دین نا جڑے کر دین دے یاد رکھنا کل تو اسی حضور دے سامنے نپڑے اے پکی گل ہے کیڑی گل ہے یارا سانو مار دیو گے نا قدم کر اس چاہیے کہ حضور دے نام تے مار جائیے غازی المدین شہید علیہ رحمت دی والدہ آخری دفعہ ملن گئیاں ماما تے پھر ماما ہوندیاں نا تے رو پئیاں ماما دے دل گلابو نہ ماما تے پھر ماما ہوندیاں رو پئیاں تے غازی صاحب نے اپنی والدہ نو تاریخی جملہ کیا ماں جی کیوں پریشان ہوندے ہو کئی ماما دے پتر جم دیا مار گیا کوئی تب چڑھیا لڑ گیا کوئی ایکسیڈنٹ نال مار گیا تو کتنی خوش قسمت ماں ہے تیرا پتر حضور دی عزت تے جان دے کے جا رہے ہیں اگلی گل غازی صاحب دی والدہ نے غازی صاحب نے اپنی والدہ نے کہا ماں جی قیامت تک جو تھوڑے پتر دا نام آئے گا تھوڑا نام نال ضرور آئے گا وہ کتنی عظیم ماں سی جن علم الدین جیسا بیٹا جنم دینا غازی صاحب دی ماں دا نام آیا یا کوئی نہیں آیا آ رہے کوئی نہیں آ رہا جنگ دے وچ بیگل گل گا ہو رہی نا تے میں اقبال کو لو پوچھے میں کہ اقبال میانی صاحب جائیے تے بڑے بڑے لوگ تے بڑے بڑے طاقت تے جناب سر چشمہ تے پیسے رکھنے لوگ جگیردار تے وڈیرے تے سردار تے چودھری لوگ دفنن تے مٹ قبر دے نشان بھی مٹ گئن کوئی فاتح پڑھنے والا کوئی نہیں تے ایک پتے ترخانہ دا پتر ہے صبح جاؤ شام جاؤ لوگ سلوٹ مارن گل کی ہے اقبال کہتے تن سمجھ نہیں آئی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوہ قلم دے رہے ہیں